دوستو، اج بڑی ضروری گل آ جیہڑی تہاڈے نال کرنی آ، انتہائی اہم گل آ۔ ویڈیو نوں سکپ نہیں کرنا، ویڈیو مکمل دیکھنی آ۔ اوہدی وجہ ایہہ آ کہ جیہڑا ساڈا ببر شیر آ، جیہڑا اج 25 دن ہو گئے سی مسلسل محنت کر رہیا سی سیلاب زدگان دے علاقے دے وچ، اوہناں دی خوراک دا خیال کر رہیا سی، اوہناں دے علاج معالجے دا خیال کر رہیا سی، اوہناں دے جانوراں دا خیال کر رہیا سی۔ ایتھوں تک کہ اوہنے پاکستان دے وچ کال دتی تے پاکستان دے لوکاں نے اوہناں دے جانوراں واسطے سائیلج اکٹھا کرنا شروع کر دتا اور اوہناں فیصل آباد کسے جگہ تے سٹور کیتا ہے سائیلج جیہڑا۔ تے جیہڑی کال آؤندی ہے نا سائیلج دی، تے اوہ فیر اوہ سائیلج اوتھے پہنچاؤندے آ۔ تے اج جیہڑا ساڈا ببر شیر آ نا، جیہڑا ساڈا ویر تے بھرا آ، وقار بھنڈر، اوہ بیمار ہو گیا ہے۔ دعا کرو تے کمنٹس وچ ہتھ چک کے دعا کرو۔ تہانوں ساریاں نوں خدا تعالیٰ دا واسطہ جے، اوہدے واسطے دعا لازمی کرنی جے۔ سارے بھرا دعا کرو، کمنٹس لازمی کرو کہ اللہ اوہناں نوں شفا عطا کرے تے اوہ ایسے طرح ہی فیر تندرست ہو کے تے انسانیت دی خدمت کرن۔